ناظرین، ٹرانسپورٹرز دے وزیر ٹرانسپورٹ پنجاب بلال اکبر خان نال مذاکرات کامیاب ہو گئے نیں۔ ٹرانسپورٹرز نے ہڑتال دی کال واپس لے لئی اے تے مسائل دے حل لئی ٹرانسپورٹرز تے محکمہ ٹرانسپورٹ دے حکام تے مشتمل کمیٹی بنائی جائے گی۔ ہڑتال دی کال واپس لین دا باضابطہ اعلان ٹرانسپورٹرز وزیر ٹرانسپورٹ دے نال پریس کانفرنس وچ کرن گے۔ ٹرانسپورٹرز دے وزیر ٹرانسپورٹ پنجاب بلال اکبر خان نال مذاکرات کامیاب ہو چکے نیں۔ ٹرانسپورٹرز نے ہڑتال دی کال واپس لے لئی اے۔ مسائل دے حل لئی ٹرانسپورٹرز تے محکمہ ٹرانسپورٹ دے حکام تے مشتمل کمیٹی بنائی جائے گی۔ ہڑتال دی کال واپس لین دا باضابطہ اعلان ٹرانسپورٹرز وزیر ٹرانسپورٹ دے نال پریس کانفرنس وچ کرن گے۔ ناظرین، اہم خبر اے۔ ٹرانسپورٹرز تے وزیر ٹرانسپورٹ پنجاب بلال اکبر خان نال مذاکرات کامیاب۔ ٹرانسپورٹرز نے ہڑتال دی کال واپس لے لئی۔ مسائل دے حل لئی ٹرانسپورٹرز تے محکمہ ٹرانسپورٹ دے حکام تے مشتمل کمیٹی بنائی جائے گی۔ ہڑتال دی کال واپس لین دا باضابطہ اعلان ٹرانسپورٹرز وزیر ٹرانسپورٹ دے نال پریس کانفرنس وچ کرن گے۔ ناظرین، اہم خبر دے رہے ہاں، ٹرانسپورٹرز دے وزیر ٹرانسپورٹ پنجاب بلال اکبر خان نال مذاکرات کامیاب ہو چکے نیں۔ مسائل دے حل لئی ٹرانسپورٹرز تے محکمہ ٹرانسپورٹ دے حکام تے مشتمل کمیٹی بنائی جائے گی۔ ٹرانسپورٹرز نے ہڑتال دی کال واپس لے لئی اے۔ ہڑتال دی کال واپس لین دا باضابطہ اعلان ٹرانسپورٹرز وزیر ٹرانسپورٹ دے نال پریس کانفرنس وچ کرن گے۔ ناظرین، ٹرانسپورٹرز دے وزیر ٹرانسپورٹ پنجاب بلال اکبر خان نال مذاکرات کامیاب ہو چکے نیں۔ ٹرانسپورٹرز نے ہڑتال دی کال واپس لے لئی اے۔ مسائل دے حل لئی ٹرانسپورٹرز تے محکمہ ٹرانسپورٹ دے حکام تے مشتمل کمیٹی بنائی جائے گی۔ اس وقت لائن تے ساڈے نال نمائندہ چوپال عامر نوید موجود نیں، مزید تفصیلات اوہناں کول جاناں گے۔ جی نوید، تہاڈے کول کی تفصیلات نیں؟ آگاہ کرو۔ جی بالکل، کجھ دیر پہلے وزیر ٹرانسپورٹ پنجاب بلال اکبر خان تے ٹرانسپورٹرز دے درمیان مذاکرات ہوئے نیں۔ اس ویلے وی اسی موجود ہاں ٹرانسپورٹ ہاؤس لاہور دے وچ۔ مطالبات نیں، جیہدے سب توں وڈا مطالبہ ایہہ کہ ٹریفک آرڈیننس 2025 جیہڑا ہے اوہ واپس لیا جائے۔ ایہدے حل دے واسطے جیہڑے باقی ایشوز نیں اوہدے واسطے کمیٹی بنائی جائے گی، جیہدے ٹرانسپورٹرز دے نمائندے وی ہون گے تے محکمہ ٹرانسپورٹ پنجاب دے نمائندے وی شامل ہون گے۔ فی الحال جیہڑی وڈی اناؤنسمنٹ ہوئی اے اج، جیہڑی ہن تھوڑی دیر پہلے پریس کانفرنس کیتی اے ٹرانسپورٹرز نے تے وزیر ٹرانسپورٹ پنجاب نے، جیہڑا ٹریفک آرڈیننس 2025 اے، اوہنوں سسپینڈ کر دتا گیا، عارضی طور تے فریز کیتا گیا کہ جیہڑی کارگو ٹرانسپورٹ اے، جیہدے وچ مزدے، ٹرک، ٹرالر، ایہناں دے فی الحال ٹریفک آرڈیننس 2025 دے تحت چالان نہیں ہون گے۔ ایہہ کمیٹیاں بنائی جا رہیاں نیں دوویں پاسوں، ٹرانسپورٹرز تے سرکاری نمائندے تے مشتمل ہون گیاں۔ ایہناں دی سفارشات دی روشنی دے وچ 10 توں 15 دن دے وچ ایہدا فیصلہ کیتا جائے گا۔ ٹرانسپورٹرز نے کہیا کہ فی الحال اسی اس یقین دہانی تے وزیر ٹرانسپورٹ پنجاب نے جیہڑی اوہناں نوں کرائی اے کہ تہاڈے مسائل حل کراں گے، پر ہڑتال دی کال واپس لے رہے نیں، موخر کر رہے نیں۔ تے لیکن اگر جیہڑی ٹائم لائن دے رہے نیں وزیر ٹرانسپورٹ پنجاب، ایہدے دوران مسائل حل نہ ہوئے تے فیر دوبارہ ہڑتال the option, دیگر آپشن ہور۔ اس ویلے پنجاب دے وچ صورتحال ایہہ کہ گڈز ٹرانسپورٹرز نے جیہڑی ہڑتال دی کال دتی سی، اوہ واپس لے لئی اے۔ تمام ایسوسی ایشن نے وزیر ٹرانسپورٹ پنجاب دے نال مشترکہ پریس کانفرنس ایہدا اعلان کیتا اے کجھ دیر پہلے۔ جی۔ جی، بہت شکریہ، تسی سانوں تفصیلات توں آگاہ کر رہے سی۔